قرآن سنے مقدر بدل گیا ہے، قرآن سنے تے نیت بدل گئی ہے، قرآن سنے تے اللہ پاک نے مقدر ہی بدل دی تعبیریاں وجائیں وے تو قرآن نال دل نہیں لوندا، وجائیں وے تو قرآن نال من نہیں لوندا، وجائیں وے کہ تو قرآن نال پیار نہیں پوندا۔ آج بھی قرآن دل لا کے پڑھے نا، قرآن تیرا مقدر آج بھی بدل سکدا ہے، قرآن آج بھی تیرے دل وچوں گناہاں دی نفرت پا سکدا ہے، قرآن آج بھی تیرے دل اندر مصطفیٰ دا پیار پا سکدا ہے، قرآن آج بھی تیرے دل اندر اللہ پاک دی محبت پا سکدا ہے، قرآن آج بھی تیرے دل اندر گانے قوالیاں دی نفرت تیرے دل میں پا سکدا ہے، قرآن آج بھی تیرا ایمان زندہ کر سکدا ہے۔ لیکن بڑے افسوس نال کہاں گا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون، گانے سن سن کے، فلماں ویکھ ویکھ کے، ڈرامے ویکھ ویکھ کے، بے حیائی ویکھ ویکھ کے، شغل میلہ مذاق کر کر کے، بے حیائیاں کر کر کے، فحاشیاں کر کر کے، رب دے قرآن دین اسلام نماز تے مسجد تو دور ہو کے دل تیرا تے میرا زنگلود ہو گیا، دل تیرا تے میرا کالا ہو گیا، دل تیرا تے میرا بلیک ہو گیا، نہ قرآن اثر کر دے تے نہ مصطفیٰ دا فرمان اثر کر دے ویرا۔ آج رب دے سامنے جھوک نکال اپنی اکھاں چوں اتھرو، مالکا میں تے واقعی میرا دل مردہ ہی ہو گیا، اللہ مینوں پتہ ہی نہیں چلدا، قرآن پڑھیاں جا رہا ہے، قرآن میرے دل تے اثر ہی نہیں کردا، مینوں قرآن دی لذت ہی نہیں ملدی، مینوں قرآن دی روحانیت ہی نصیب نہیں ہوندی۔ او ویرا ورنہ اے قرآن نہ جڑا قرآن پاک خدا دی قسم اے قرآن تے بیماراں لئی شفا ہے، اے قرآن تے دکھیاں لئی انہاں دا سکون ہے، اے قرآن تے رولدیاں واسطے رحمت ہے، اے قرآن تے بھلیاں واسطے ہدایت ہے، اے قرآن لا دی رحمت نال پوری دنیا دے ہر مسئلے دا حل قرآن پاک ہے۔